میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے روبرو گفتگو تھی نہیں پئی حضرت سلیمان بن داؤد علیہ السلام کہ جس ٹائم حضرت سلیمان علیہ السلام سفر فرمیندے ہن آپ دے نال 70,000 اٹھ سونے دے لدیا ہویا ہوندا جتھوں آپ گزر تھی نہ آپ دا اتھاں اپنی رعایا کو آپ اتنا عنایت فرمیندے ہیں کہ وہ اپنے علاقے آباد کر دیتے ہیں میرے کریم آقا سن دے بیٹھے جو ہی سن دے بیٹھے آپ کو تھوڑا جہاں دل دے اندر ملال آیا تھوڑا جہاں پریشان تھی گئے فوراً حضرت جبرائیل امین نازل تھی اللہ تعالیٰ فرمیندے ہیں اے میرا محبوب اگر تو چاہویں تو مدینے دے دائیں بائیں والا پہاڑ میں سونے دا کر دے وہاں میرا محبوب جتھا تو سفر کرے سن ٹورسن پہاڑ تیرے نال قدم بھرے سن پاک محبوب دے اکھیں دے وچوں ہنجھوں آ گئے پاک پروردگار میں اپنے محبوب کو ایک ٹائم دا پیٹ بھر کے دے دوجے جہاڑے میں کو فاقہ دے کیونکہ تیری عظمت کو سنجان سگاں ہر چیز تیرے ہاتھ چے میرے ہاتھ نہیں تیرا شکر ادا کر سگاں اور روز محشر پاک محبوب دا نام اس صبر وچ بھی آوے تے شکر وچ بھی آوے